پچھلیاں آیات وچ اللہ تعالیٰ اپنے اور اپنے رسول نی اطاعت واجب قرار دے دتا ہے کہ نبی نی اطاعت وی انجا ہن واجب اور ضروری ہے جیویں اللہ نی اطاعت ضروری ہے۔ اور اس اطاعت توں بعد اللہ تعالیٰ قتال نا اور اپنے راہ تے لڑنے نا حکم دتا ہے کہ سب توں وڈی اطاعت اللہ اور اس نے رسول نی ایہہ ہے کہ اس نے دین اور اس نے کلمے بلند کرنے واسطے کفار نال جنگ کیتی ونجے اور انہاں نال لڑائی کیتی ونجے۔ تے تسی اللہ تعالیٰ نے راہ تے قتال کرو۔ جیہڑے لوگ اللہ نی رضا واسطے اللہ نے راہ تے لڑائی کریسن اور جنگ کریسن، تے ساڈا وعدہ کہ اسی انہاں عنقریب غالب وی کرساں اور انہاں اجر عظیم وی دیساں۔ اگر ہن شہید ہو گئے تو اجر عظیم ہے، اور اگر اللہ تعالیٰ نی مدد شامل حال ہوئی اور اللہ چاہیا تو فتح مل ویسی، مال غنیمت مل ویسی، تے تساں نی دین وی بن ویسی اور دنیا وی بن ویسی۔ اج نی آیت وچ اللہ تعالیٰ مزید ترغیب دیونے واسطے مسلماناں جہاد تے ابھاریا کہ بھائی، جہاد کیوں ضروری، لڑنا کیوں ضروری، اور تسی لوگ جیہڑے حضرات صحابہ کرام ہو، تساں تاں ہور زیادہ شوق نال لڑنا چاہینا، کیونکہ تساں واسطے تاں لڑنے نی وجوہات وی موجود ہن، لڑنے نی وجہ وی موجود ہے، اور اتوں اللہ تعالیٰ اس لڑائی نی صورت وچ اپنی مدد نا وعدہ وی پیا کرینے۔ جس وقت مدد نا وعدہ وی ہو ونجے اور لڑائی نی وجہ وی موجود ہووے، تو وت نہ لڑنے نی کوئی وجہ سمجھ نہیں آنی کہ وت تسی کیوں نہ قتال کرو اور کیوں نہ لڑو۔ ایہہ مطلب نہیں ہے کہ حضرات صحابہ کرام کوئی لڑنے نہ پئے۔ ایہہ اک ترغیبی انداز ہونا کہ بھائی، تساں واسطے جہاد تاں بہت ضروری، اور اس واسطے ضروری کہ اک تاں تساں نے کجھ لوگ اتھے انہاں کافراں نی قید وچ ہن، تاں انہاں چھڑاونا وی تساں نا فرض بننا۔ وت اللہ تعالیٰ نی مدد اور نصرت وی تساں نے نال ہے، اور فتح وی تساں واسطے۔ تاں وت تاں کوئی وجہ ہی بندے ہی پتہ لگ ونجے بھائی جیت وی مینڈی تے اللہ وی مینے نال ہن، تاں وت اوہ کیوں نہ لڑسی؟ اساں ظاہر ہے اساں ول لڑنا چاہینا۔ تاں حضرات صحابہ کرام اللہ تعالیٰ انہاں آیات وچ وی ترغیب دتی۔ پہلی آیت وچ اللہ تعالیٰ فرمانے پئے ہن کہ تساں نے کجھ کمزور لوگ ہن جیہڑے مکے وچ موجود ہن اور عورتاں موجود ہن، کجھ بچے موجود ہن، تاں انہاں نی موجودگی، انہاں اتھوں نکلنا چاہنے ہن، لیکن مکے والے انہاں نکلن نہیں دینے، تاں انہاں نی مدد کرنا تساں نے ذمے ضروری، اور اس واسطے تساں قتال کرنا پوے، لڑائی کرنی پوے، تے تسی انہاں نال لڑائی اور جہاد کرو، تاکہ تساں نے ان مسلمان بھین بھائی کافراں نی قید چوں نکل آؤ۔ ہر آدمی جیہڑا کلمہ پڑھ گھنے، اس تے ہجرت فرض ہونی ہے کہ بھائی، ہجرت فرض ہے، جتھے وی کہیں کلمہ پڑھیا، اساں مدینہ منورہ پہنچنا ضروری، تاکہ مسلماناں نی جمعیت اور انہاں نی طاقت اک ہی جائی تے جمع ہووے۔ تے اس تے جہاد، ایسا ہجرت فرض کیتا گیا۔ تے مکے چوں جیہڑے کوئی طاقت والے ہیں یا نکل سکنے ہیں، ان تے نکل آئے۔ جیہڑے غریب لوگ ہیں نا، انہاں مکے والے قابو کر دتا، نکلن نہ دتا۔ اور غریب ظاہر ہے غریب ہونا، اس وچ آکڑ وی نہیں ہونی، اوہ نکل وی نہیں سکنا، اس تے سو مسائل ہونے۔ تے ایہہ جیہے لوگ وی صحابہ کرام وچ ہے، جیہڑے ہے مسلمان، لیکن مکے والے انہاں مکے چوں نکلن ہے۔ اسے ولید بن ولید ہن، عیاش ابن ربیعہ ہن، حضرت عبداللہ بن عباس، انہاں نی والدہ، ان لوگ وی ہے، کجھ بنو ہاشم نے ہے، کجھ دیگر قبائل نے لوگ ہے، اور ہشام بن عمرو غالباً۔ ان صحابہ ہے جیہڑے مکے نے اندر ہی ہے اور کمزور ہے، انہاں تے بہت ظلم ہونا ہے۔ تے ان اللہ تعالیٰ کول دو دعائیں منگنے کہ یا اللہ، اساڈے اتھوں نکلنے نی کوئی شکل بنا دے کہ اسی مکے چوں نکل ونجاں۔ ان ظالم لوگ ہن اتھوں نے رہنے والے۔ اور دوئی دعا ایہہ منگنے آں کہ یا اللہ، ساڈا کوئی مددگار بھیج دے، کوئی حمایتی بھیج دے، جیہڑا اساں انہاں نے ظلم توں بچا کے۔ تاں آپ صلی اللہ علیہ وسلم ادوں ان دعا منگنے، ادے آپ صلی اللہ علیہ وسلم وی انہاں کمزوراں نی رہائی واسطے اللہ تعالیٰ کول دعائیں منگنے۔ اور ناں گھن کے، اللہم انج الولید ابن الولید، اللہ ولید ابن ولید نجات دے، ہشام نجات دے۔ تے کمزور مسلمان جیہڑے ہے، انہاں واسطے آپ صلی اللہ علیہ وسلم دعا منگنے۔ اور اتنا عرصہ تک آپ دعا منگنے رہن کہ ایہہ ابو جندل رضی اللہ تعالیٰ عنہ، اوہ وی انہاں وچ ہن۔ تے ایہہ جیہے لوگ خود اللہ تعالیٰ انہاں نے باہر نکلنے دیاں صورتاں بنا دتیاں اور ان مکہ مکرمہ توں مدینہ منورہ پہنچ گئے۔ اور حضور صلی اللہ علیہ وسلم اوہ دعا جیہڑی قنوت وچ دعا منگنے ہے اور نماز وچ اچی آواز وچ، آپ اوہ دعا چھوڑ دتی۔ تے صحابہ کرام عرض کیتی، یا رسول اللہ، تسی اک دعا منگنے ہو بندیاں نے ناں گھن کے، اوہ تساں دعا چھوڑ دتی۔ آپ فرمایا، تسی ویکھنے نہ ہو، اللہ تعالیٰ اوہ ناں گھن آئے۔ یعنی میں انہاں واسطے منگنے ہوں، ان جس وقت میں کول پہنچ گئے تو ہن اس دعا منگنے نی ماں ضرورت نہیں رہی۔ تے انہاں نی ایہہ دعا وی اللہ قبول کر گھدی کہ جیہڑے نکل سکنے ہیں، انہاں اللہ مدینے پہنچا دتا، کیونکہ انہاں دعا وچ پہلا لفظ ایہہ آکھیا کہ ایہہ بستی وچ ظالم بہوں رہنے، اساں ایہہ ظالم لوگاں نے ظلم توں نجات دے اور اساں اتھوں باہر کڈھ۔ اور دوئی دعا انہاں نا حصہ ہے کہ یا ساڈا کوئی مددگار اور حمایتی بھیج دے۔ تے فتح مکہ تک تاں انہاں نیاں نکلنے دیاں شکلاں بننیاں رہیاں۔ فتح مکہ ہو گیا 8 ہجری چ، تے حضور صلی اللہ علیہ وسلم مکے تے حضرت عتاب ابن اسید رضی اللہ تعالیٰ عنہ، 18 سال عمر ہے، حضور انہاں مکے نا گورنر بنایا کہ توں اتھے مکے نا انتظام سنبھالنا۔ اور حضرت عتاب بڑے خوبصورتی نال اساں سنبھالیا۔ تاں ان جتنے مظلوم صحابہ کرام اور عورتاں ہیاں، تاں انہاں کڈھنے چ اور انہاں ظلم چوں باہر کڈھنے نا انتظام بھی حضرت عتاب کیتا ہے۔ تاں علماء لکھنے ہن کہ اللہ تعالیٰ انہاں کمزوراں نیاں دوئیں دعاواں قبول کر گھدیاں کہ انہاں مکے چوں کڈھ کے مدینے بھی بھیج دتا، جیہڑے رہ گئے انہاں واسطے اللہ حضرت عتاب ابن اسید مددگار اور حمایتی بنا کے انہاں نے اتے والی بنا دتا۔ اور انہاں نے خبرگیری بھی کرنے والے اور انہاں کمزور مسلماناں نا خاص خیال رکھنے والے بھی اللہ تعالیٰ مقرر کر دتے۔ تے ایہہ پہلی آیت نا خلاصہ، اور اس آیت وچ ایہہ بھی پتہ لگ گیا کہ اگر کدائیں مسلمان کمزور ہون یا مظلوم ہون، تے دوئے مسلماناں نی مدد انہاں تے ضروری۔ اس توں فقہائے کرام ایہہ مسئلہ لکھیا کہ اگر مشرق وچ کوئی مسلمان عورت قید ہو گئی، تاں مغرب نے مسلماناں تے بھی فرض ہے کہ انہوں اس مشرق نی عورت نی رہائی نی فکر کرن۔ اور اگر کوئی مغرب وچ قید ہے تاں مشرق والے لا تعلق نہیں رہ سکدے کہ بھئی اساں کے وے، انہاں نے ذمے کہ ان اس نی رہائی نیاں صورتاں پیدا کرن۔ اور تاریخ اسلام وچ ہی ایسے بے شمار واقعات ہن جتھے ہک عورت نی پکار تے امیر المومنین یا اس دور نے جیہڑے لشکر، مسلماناں نے حکمران ہے، انہاں اپنیاں پوریاں فوجاں جھونک دتیاں اپنے اس قیدیاں چھڑاونے واسطے جس قیدی انہاں آواز ماری۔ محمد بن قاسم نے سندھ وچ آمد ہک عورت نی پکار تے، جیہڑی لس بیلہ نے اندر کشتیاں چوں مسلمان اترے تو انہاں ڈاکوآں، بحری قزاقاں ہک عورت قید کر کے، گرفتار کر کے، اس اتھوں آواز ماری مسلماناں، اور اوہ آواز، بعض علماء تے لکھیا کہ اللہ ہوا نے ذریعے اس حاکم حجاج بن یوسف اور اس دور نے جیہڑے حکمران ہے، اس نے کنے تک پہنچائی۔ اور بعض آکھن کہ پیغام پہنچیا کہ بھئی اس طرح ایک کافر عورت قید کر گئی۔ کیا دور ہے، اور مسلماناں نی طاقت اور قوت نا دور ہے کہ کتھے دمشق اور کتھے کراچی اور لسبیلہ، اور اتھے کوئی عورت نپینی پئی، اور دمشق نے دارالحکومت اچ اور پائے اسے تخت اچ، اتھے جناب لغزش اور کوہ لرزاں ہون کہ بھائی ایہہ کے ہو گیا، ساڈے ہونے مسلمان عورت قید ہو گئی۔ معتصم باللہ اپنے محلے چ راتی لیٹنے واسطے گیا تو اساں کدائیوں دسیا گیا کہ مغرب وچ ایک عورت قید ہو گئی اور اوہ قید نے اندر تو آوازاں مرینی اور اوہ راتی آکھنی، "واہ معتصما، واہ معتصما، معتصم باللہ کدے گیا؟" تو بستر توں اٹھ کھڑوتا اور اپنیاں مٹھیاں بھینچے اور چکر لائے اور آکھے، "میں تہاڈی مدد واسطے پہنچیا۔" اور وت آہنے نوں بستر تے نہیں لیٹیا جس وقت تک مغرب توں اس عورت دا رہا نہیں کرا۔ تے مسلماناں نا عزت نا دور ہے۔ اسی تے جس دور وچ جینے پئے ہیں، ایہہ ودھ ذلت اور نکبت نا دور ہے۔ اور ہن تاں اپنے ہتھاں نال پرویز مشرف ہوراں جناب دھیاں ویچیاں، پیسے گھدے اور عافیہ صدیقی جیہڑی اوہ امریکہ نے حوالے کیتی اور اج وی انہاں نی جیل وچ پئی ہوئی۔ 1.25 ارب مسلماناں چوں کہیں نی ہمت اور جرات نہیں کہ مسلماناں نی اس بیٹی ہیں، دعاواں وی ختم ہو گئیاں ہن تاں، ہاں جی، اس واسطے کہ اس نی کوئی رہائی نی شکل بن ونجے۔ کہ ساڈا ہی جیون بے غیرتی نا جیون ہے، اور اس وچ اسی جینے پئے ہن۔ ساڈے حکمران ہن، جنہاں نیاں عیاشیاں اور جنہاں نیاں بدمعاشیاں اور جو کجھ ہن کرینے پئے ہن، ملک ڈبنا پیا۔ اور انہاں نیاں جیہڑیاں گیماں چلنیاں پیاں، تسی سارے حضرات موبائل جیباں چ پائے ہوئے نے، تکینے پئے ہو۔ تے ساڈے تاں ون ہن، اور ہک دور اوہ ہے جس دور وچ اللہ تعالیٰ مسلماناں عزت دتی ہوئی۔ خدا کرے کہ اوہ دور وت لوٹ آئے اور اللہ تعالیٰ عالم اسلام، اللہ مدد تاں کرے نے۔ اللہ ہن اے ساڈے پڑوس وچ کیتی نہیں، جیہڑے کھڑو رہون تاں انہاں واسطے اللہ تعالیٰ شکلاں ضرور پیدا کر دینے، لیکن جیہڑے ہوون ہی لمے پاونے والے، انہاں نال کیا ہو سکدا؟ وما لکم لا تقاتلون فی سبیل اللہ، تساں کی ہو گیا کہ اللہ نے راہ تے جہاد نہ کرے نے؟ والمستضعفین من الرجال، حالانکہ تساں نے کمزور مرد، تساں نیاں عورتاں، تساں نے بچے، ہن اللہ تعالیٰ کوں دعائیں پئے منگنے اور اللہ آکھنے نے، اے ساڈے رب، اخرجنا من ہذہ القریۃ الظالم، اساں اس بستی چوں کڈھ دے جس بستی نے رہنے آلے ظالم۔ بستیاں ظالم نہ نے آکھیا، سبحان اللہ، بستی کی مکہ ہی؟ تے مکہ تاں نہیں، مکے وچ رہنے آلے یا اللہ ظالم۔ کیا دعا ہے اور کیا انداز ہے، من ہذہ القریۃ الظالم اہلہا، اساں اس بستی چوں کڈھ دے جس نے رہنے آلے ظالم ہن۔ واجعل لنا من لدنک ولیا۔ اور ظلم بھی بڑے صحابہ نے، تسی حضرات سننے رہنے ہو، انہاں تے کے کجھ ہویا۔ واجعل لنا من لدنک ولیا، اپنی طرفوں کوئی حمایتی مینوں دے۔ واجعل لنا من لدنک نصیرا، اور اپنی طرفوں کوئی مدد کرنے والا بھیج دے۔ دوئی آیت وچ اللہ تعالیٰ فرمانے پئے جی کہ جیہڑے مومن ہونے، یقاتلون فی سبیل اللہ، ان اللہ تعالیٰ نے راہ تے لڑنے۔ مومن جیہڑے ان اللہ نے راہ تے لڑنے، یعنی اللہ نی رضا واسطے لڑنے۔ والذین کفروا، اور جیہڑے کافر ہن، یقاتلون فی سبیل الطاغوت، لڑنے تاں ان بھی ہون، لیکن ان طاغوت واسطے لڑنے۔ اور طاغوت نا مطلب ہے شیاطین، اور ہر او طاقت جیہڑی انسان اللہ تعالیٰ توں دور کر دے، ان سب طاغوت ہن۔ تے کافر طاغوت واسطے لڑنا، مومن ہمیشہ اللہ واسطے لڑنا۔ مومن نا جذبہ ہی ہور ہے، اور اس نے سامنے اللہ تعالیٰ نی رضا ہے، اور اللہ تعالیٰ واسطے اس نی جہاد بھی ہوے، لڑائی بھی ہوے، قتال بھی ہوے۔ اور کافر جیہڑے ہن، انہاں نی تمام لڑائی نا محور او شیاطین اور طاغوت نا راستہ۔ تے ایمان آلیو، تساں تاں ہور زیادہ شوق نال لڑنا چاہینا کہ اگر باطل اپنے باطل خداواں واسطے لڑنے پئین، تے تساں سچا تے اپنے سچے خدا واسطے ضرور لڑنا چاہیے۔ تے جیہڑے لوگ ایمان آنے نے، ان اللہ تعالیٰ نے راہ تے قتال کرے نے، لڑائی کرے نے۔ اور جیہڑے کافر ہن، یقاتلون فی سبیل الطاغوت، ان طاغوت نے راہ تے لڑنے اور کفر نی حمایت تے لڑنے۔ فقاتلوا اولیاء الشیطان۔ اللہ فرمانے شیطان نے جتنے دوست ہن، طاغوت نی تفسیر خود آ گئی، شیطان نے جتنے دوست ہن انہاں نال لڑو، جتنے اسلام واسطے رکاوٹ ہن، اور چاہے ان اپنے ہن چاہے پرائے ہن، آپ شیطان ہن تمی، تے شیطان نے دوست ہن تے تمی، تسی کھلے ہو کے انہاں نال جنگ کرو۔ اور اس جنگ دا نتیجہ کیا ہوسی؟ ان کید الشیطان کان ضعیفا۔ شیطان جتنیاں بھی تدبیراں کر گئے نے، جتنے بھی مکر کر گئے نے، اس نی تدبیر مومن نے سامنے کمزور ہے۔ شیطان نی تدبیر مومن نے سامنے۔ علماء لکھیا، ہر بندے واسطے شیطان نے تدبیر کمزور نہیں، کیونکہ شیطان بڑا طاقتور ہے۔ او وڈا وڈا چا کے پراں مرے نا، اور جناب کتنیاں کتنیاں قوماں، قبیلیاں، برادریاں، افراد گمراہ نہیں پیا کرے نا، روز ہر بندے کوں کتنے گناہ کروائے نا، تو اس نی تدبیر تو طاقتور ہے، اللہ فرمانے تدبیر کمزور ہے۔ تو اس وچ علماء لکھنے کہ اللہ اتھے دو گلاں فرمائیاں، ایک الذین آمنوا، ہووے مومن، اور دوآ ہووے مخلص۔ یقاتلون، ایک گل الذین آمنوا وچ بیان ہے، اور ایک یقاتلون فی سبیل اللہ وچوں نکلنی پئی کہ مومن ہووے تے تے اللہ نے راہ واسطے اور اللہ نی رضا واسطے لڑے، یعنی مخلص ہووے۔ مومن مخلص، ان دو گلاں ہوون تاں فرمایا شیطان نہیں، شیطاناں نے سارے لشکر بھی لگے آون تاں ان ایسے مومن نا ہک بال بھی بیکا نہیں کر سکدا۔ ہک مومن اتنا مضبوط ہے لکھاں شیطاناں تے، لیکن ہووے مومن مخلص، پکا مومن ہووے، تاں وت دنیا تے کتنی واری شیطان زور لائے، لیکن دنیا تے جتھے گناہگاراں نی بھی بڑی تاریخ ہے اور ظالماں نے بھی بڑے ناں ہن، اتھے اللہ نے ناں تے مر مٹنے آلے اور شیطان منہ یعنی خاک چٹاونے آلے بھی لکھاں نہیں، کروڑاں انسان ہن، جنہاں شیطان نیاں ساریاں تدبیراں فیل کر کے اتنا کھڑوتے ہن کہ اپنا موت نے ٹائم ایمان گھنے اور ایمان نی وی سی سجائے اپنے منہ تے، شیطان منہ تے بجھے مرے نے کہ اے تہاڈے سارا زور لاونے نے باوجود بھی تک گواہ رہویں، اج اسی کلمہ پڑھ کے تے ایمان گھن کے دنیا توں وینے پئے آں۔ ایسے کتنے لوگ ہن جنہاں شیطان نا موت نے ٹائم بھی منہ کالا کر کے دنیا توں گئے۔ تے جیہڑا مومن ہوسی، مخلص ہوسی، فرمایا اس نے مقابلے شیطان بہت کمزور ہے، اور جیہڑا مومن نہیں، اس واسطے تو وت بہوں ہے۔ جی کون کہیں شیطان خواباں چ ویکھیا نا بھائی، اس جناب کھوتے تے بہوں سارے لدے ہوئے جال۔ تاں اس آکھیا، کور ہے تے کے؟ اس آکھیا، توں چھوڑ، میں نا، ایہہ کے وا؟ ایہہ کے لدے ہوئے؟ میں شیطان ہاں، تے ان میں بندیاں پھساونے واسطے جال لدے ہوئے۔ ہر لوگاں واسطے، ہر قبیلے واسطے وکھرے وکھرے جال ہن۔ انہاں میں ان تکینا جنہاں میں لوگاں پھسینا۔ او جیہڑا خواب پیا ویکھنا نا، اس آکھیا، تے میڈا اس وچ کیہڑا جال ہے؟ اس آکھیا، توں جے جالے بغیر ہن۔ ایہہ جال تے میں بہوں وڈیاں واسطے رکھے ہوئے نا، پیڈیاں واسطے۔ توں جے تے بغیر جالے تے میں چائی ودے۔ تے شیطان توں بچنے واسطے بھی ایمان نی مضبوطی ضروری۔ دیکھو، سیدنا عبدالقادر جیلانی رحمہ اللہ متعلق آنا کہ جنگل وچ عبادت پئے کرے نے، تے ہک دم پورا جنگل روشن ہو گیا اور اس روشنی وچوں آواز آئی، عبدالقادر، میں تہاڈا رب ہاں اور میں تہاڈی عبادت توں راضی ہو گیا، توں بس کر، تہاڈی عبادت توں میں راضی ہو گیا۔ تے حضرت ہن ساڈے جیہا کوئی جنا ہووے جی، تو اس تے نچنا کڈنا ہے، پر جناب ہو گیا کم۔ لیکن حضرت اگوں بھی کامل بندہ ہے، اس آکھیا، لا حول ولا قوۃ الا باللہ، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ توں اللہ نہیں، توں تے شیطان ہے اور توں کوئی ظالم ہے۔ تو ہک دم جتنا نور ہے نا، سارا ختم اور وت اندھیرا ہو گیا۔ تو وت شیطان اگلا جال لایا۔ اس آکھیا، عبدالقادر، اج میں نے اپنے علم نی وجہ توں توں میرے کولوں بچ گیا۔ میں تو پھسایا بلا ڈاڈھا ہے، اتنا وڈا جال سٹیا کہ جناب عبدالقادر جیلانی عبدالقادر ہے، انہاں آکھیا، کہیں نبی تے تاں اللہ نہیں آکھیا بھئی عبادت بس کر دے، میں راضی ہاں۔ صحابہ تے اللہ نہیں آکھیا میں راضی ہاں۔ انہاں کربلا والیاں تے نہ ایسا آکھیا کیوں پئے کٹینے ہو، میں تساں توں ہنجے جے راضی ہاں۔ تے ایہہ میرے توں اللہ راضی ہو گیا تے میرے توں عبادتاں بھی معاف ہو گئیاں۔ ایہہ ضرور شیطان ہے جیہڑا ماں ایہہ نورانی جالے وچ پھسانا پیا۔ تے او تاں ختم ہو گیا۔ شیطان وت دوآ جال سٹیا، اس آکھیا، عبدالقادر، اپنے علم نی وجہ توں توں میں کوں اج بچ گیا۔ حضرت عبدالقادر جیلانی رحمہ اللہ فرمایا، علم نی وجہ توں نہیں، اپنے رب نی رحمت نی وجہ توں بچ گیا۔ علماء لکھ رہے نے، دوآ جال پہلے نالوں بھی وڈا ہے۔ اگر آکھنا نا، ہاں، میں اللہ علم دتا وا، میں اس علم نی وجہ توں بچ گیا، تے ایہہ تکبر پیدا ہویا، اور ایہہ تکبر ہور زیادہ نقصان دہ۔ لیکن او اللہ نا ولی ہے، اس آکھیا، ایہہ میں علم نی وجہ توں نہ بچیا، ایہہ میرے رب میرے تے رحمت کیتی، اللہ نے فضل نال بچ گیا۔ تے شیطان نا کم ہے، لیکن اگر اگلا مومن ہے، مضبوط ہے، تو اس نے سامنے شیطان نے سارے جال ہوا ہو وینے۔ اور اگر ایمان ہی کمزور ہے، تو وت اس واسطے تے اس شیطان وت بہوں تھی پونا۔ اللہ تعالیٰ اساں بھی و ایمان نی مضبوطی بھی اور اخلاص بھی نصیب۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي.